موجود ہاں اور اگلا سیگمنٹ ساڈا تیار اے۔ کوک پاکستان کوک دی اج دی پنجابی بیٹھک، اج دی سنگت، جناب سجادہ نشین صوفی خادم حسین صاحب، ایہناں دے نال گائک منیر کینگرا۔ منیر کینگرا صاحب، حافظ رخسار احمد صاحب، جناب امتیاز وریا ایڈووکیٹ صاحب، جناب عالی شبیر صاحب۔ شبیر صاحب، تے ایہہ جناب بچے نیں اوہناں دے نال، رانا ناصر خان پنجابی، کیمرے دے پچھے۔ ایہہ بچے دا ناں؟ نہیں، اوہ ہور گل۔ اچھا جی۔ ایہہ بچے کھوتیاں گھوڑیاں دے نا۔ اچھا۔ ایہہ بچے، ایہہ میرا منڈا اے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے لو جی، اسیں ہن اپنی گل بات نوں اگانہہ ودھاواں گے تے اسیں صوفی خادم حسین صاحب نال وی گل کراں گے۔ اچھا بزرگو، ایہہ دسو کہ تسیں ایہہ عرس جنے وی ہوندے رہے نیں، آخر اینا لما عرصہ، 1956 توں لے کے اج 2025، 2025 آ گیا، 56 توں لے کے تقریباً ایہہ کوئی ہو گیا نا جی، 68 سال، 68 سال ہو گئے نیں ایس دربار نوں۔ تے 68 سال توں ظاہر اے تسیں میلہ ویکھ رہے او تے ہر سال رونق ودھی اے نا، جدوں وی میلہ ٹریا اے رونق ودھی اے۔ تے اسیں چاہواں گے کہ تسیں وی نال کوئی کلام اج سانوں سناؤ تاکہ اسیں اپنی لوکائی دے سامنے اوہنوں پیش کر سکیے۔ کلام اسیں سنائیے، بہت آواز جانا، اج تھوڑے بولنا چاہیدا۔ تے کوئی نہیں، سانوں تسیں جیہڑا کچھ میرا لگا ٹھیک نا، عمر وی نہ ہوئی۔ اچھا۔ اونج ای شعر سنا دیو، دو چار شعر کھڑک کے ذرا۔ اونج کے؟ جس طرح عام پڑھی گا سا، چمٹے نال تھوڑا پڑھنا، سر توں بغیر۔ گلاں نال ای۔ گلاں نال ای۔ سدھی جھٹکی گل دسو اوہناں نوں۔ جس طرح سنا سکدے او، جس طرح۔ ایہہ زبان دا کم کردی اے وچ۔ چنگا۔ نہیں نال زمانیاں ویر چنگا۔ گلاں چنگیاں ہن پیار دیاں۔ گلاں چنگیاں ہن پیار دیاں۔ اصل وچ اوہ بازی جت جاندا، اپنے آپ ولوں جو نہ ہاردیاں۔ واہ، واہ۔ نفع کدی نہیں ہوندا کمزاد کولوں۔ کمزاد کولوں نفع نہیں ہوندا۔ سنگتاں نت شریکاں دیاں ماردیاں۔ اوئے حاتم نیوں کے کر مطلب پورا، چھڈ شوخیاں تیز رفتار دیاں۔ ودھیا، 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 ماشاءاللہ جی، بہت ودھیا جی، بہت ودھیا جی۔ اللہ والا وی ہووے سنگت جے کر۔ ہوندی وچ رسے روک ٹوک نہیں او۔ بحرِ قلب اندر پیا لے گوتے، جے کر تنی ہوئی نفس دی جھوک نہیں او۔ ودھیا، ماشاءاللہ۔ دھکے ملن دربار توں شوخیاں نوں، خالی کدی پرتے سائیں لوک نہیں او۔ اوہ تنہاں نہیں سردار بقا حاصل، جنہاں فانی لٹاونی جھوک نہیں او۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی، 95 سال دی عمر دے اندر۔ قسم اے، توں اوپرا لگنا ایں۔ مینوں رب دی قسم اے، توں اوپرا لگنا ایں۔ نہ کر زور دھنگانے، ننگے پنڈے مینوں مار نہ چھمکاں، میرے سہندے نیں نین نمانے۔ ودھیا۔ جنیاں تن میرے تے لگیاں، تینوں اک لگے تاں جانے۔ او میاں خدا غلام فرید دا دل اوتھے کی دینا، جتھے اگلا وی قدر نہ جانے۔ کیا بات ہے جی، کیا بات ہے جی۔ بہت جدوں لوڑ پے سگرٹاں دی، ایہہ دیندا ای، پیسے ای دیندا۔ اچھا۔ یاریاں سب خواریاں جی۔ او یاریاں سب خواریاں۔ کلمے پاک جیہا نہیں ذکر کوئی۔ کلمے پاک جیہا نہیں ذکر کوئی۔ جیہدے وچ کرامتاں ساریاں نیں۔ واہ، جیہدے وچ کرامتاں ساریاں نیں۔ ساریاں نیں۔ دستگیر جیہا نہیں پیر کوئی۔ دستگیر جیہا نہیں پیر کوئی۔ جیہنے ڈبیاں بیڑیاں تاریاں نیں۔ جیہنے ڈبیاں بیڑیاں تاریاں نیں۔ محمد شاہ وے عشق دی کھیڈ بن گئے، اوہ لاٹاں قطب تارے جدوں ماریاں نیں۔ واہ، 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 سبحان اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جدوں کتے کوئی شے نہیں، جناب قطب تارے سن۔ ودھیا جی، ودھیا، ماشاءاللہ۔ لو جی، بابا جی نے اپنی یادداشت دے وچوں سانوں کافی اچھا کلام سنایا اے۔ اور اینی عمر دے وچ میں سمجھنا بولنا اور یادداشت، میں اصل وچ فیر گل کراں گا کہ یاد رکھنا ایہہ بڑی گل اے۔ لگدی نالوں ٹٹدی چنگی۔ چنگی نہیں ہوندی؟ واہ جی واہ، لگدی نالوں۔ چلو فیر نا۔ لگدی نالوں ٹٹدی چنگی۔ اوہ مینوں پتا، اوہ پتا اے۔ ڈگ کے شاہی خزانے میں رڑھاں گھٹے، جدوں مہیوال دا ککھ نہیں رہیا۔ کپڑے وی پاٹ گئے نیں۔ پتر تے بادشاہ دا سی۔ تے شاعر پیا آہندا، مہیوال پیا آہندا، ڈگ کے شاہی خزانے میں رڑھاں گھٹے۔ او بے قدرا سمجھیا پتھر ہڑی دا میں۔ ہائے ہائے۔ اج کھوتے دے گل گھنیار پایا، او کدے ساں موتی کسے لڑی دا میں۔ نادان عقل دیا نہیں پرکھ کیتی۔ پرکھن والے وچ قیمت بڑی دا میں۔ ایس افسوس توں پھٹ کے غرق ہوساں، قصور والے نوں ماں نے گھڑی دا میں۔ واہ جی واہ۔ واہ واہ۔ واہ واہ۔ گل ہوئی نا۔ واہ۔ او لگدی نالوں میں ٹٹدی چنگی، بے قدراں دی یاری، بے قدراں دی یاری۔ بھلا ہویا یار میں نیڑیوں ٹٹا، عمر نہیں گزری ساری۔ تے روگاں وچوں میں روگ ودھیرا، جس دا ناں وچھوڑا۔ او سجن جنہاں دے وے موت لے گئی اے، وے کدوں ہوندے نیں تھوڑا۔ بھائی کم نہیں کردا، لے تے آئیے۔ واہ، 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 واہ جی۔ لو جی، ایہہ چمٹا اے ساڈے کول اے۔ او سجن جنہاں دے موت لے گئی آ، کدوں روندے نیں تھوڑا، کدوں روندے نیں تھوڑا۔ اوئے، او گل۔ لو جی، ایہہ چمٹا تسی ویکھ رہے او حافظ صاحب، ایہہ ایس طرح، ایس طرح پڑھ رہے نیں۔ تے ظاہر اے ایتھوں سر پیدا ہوندا اے۔ تے اک گل اے، اوہ نا میرا ساک وی منڈیاں واسطے لیا کھسدا پیا۔ چمٹے دا میں گاؤندا۔ دا ایہدا وچ لیا اے۔ لو جی، ایہہ ماشاءاللہ، ایہہ معرفت اے۔ چمٹا جس ویلے چلدا اے نا جی، ایہہ معرفت اے، کیونکہ ایتھوں سر تے لے پیدا ہوندی اے۔ لو جی، تسی اگلا کلام سناؤ جی۔ میرے خیال اے اگے تسی بابا جی قصور مند رحمت اللہ علیہ دا کلام سنایا ہن۔ ایہناں کول بہت سارا مال اے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایتھے سارے پنڈاں دیاں پنڈاں وی آ کے کھڑن نا تے نہیں مکدا۔ ودھیا، ودھیا۔ فیض سائیاں دا۔ ظاہر اے۔ چٹے انپڑھ نیں، انگوٹھا چھاپ نیں۔ بس جی، ایہہ میں تے انپڑھ نہیں کہندا ہوندا، میں کہندا پڑھے لکھے ای اے نا۔ ایہناں کول ای سب کجھ اے، کیونکہ جنہاں کول اوہ چیز آ گئی جیہڑی معرفت اے، تے فیر ظاہر اے فیر اوہ ہر علم توں اپر علم اے۔ لو جی، گل نوں تسی اگانہہ ٹورو کلام نوں، تے سائیں سردار علی سردار رحمت اللہ علیہ دے کلام چوں کوئی تھوڑا بہت۔ ایہہ طوطے والا رکھا۔ بے فقر نوں کرنا سلام چنگا، بھاویں حال تھی اوہ بے حال ہووے۔ ایہہ نہ جانیے اوہدے وچ کجھ نہیں، متے اوس دا پیر کمال ہووے۔ اوہدی گودڑی پھول کے نہ ویکھیں، او متے گودڑی وچ کوئی لعل ہووے۔ واہ۔ احمد شاہ فقر 14ویں پیڑھی تے ای پہنچ جاندا اے، او جے کر کسے فقیر دا بال ہووے۔ سائیں سردار لکھدے نیں، ککے والے آہندے نیں، او کنڈی اوہ نہ کدی اوہ سلاخ ورتنی، جیہڑی سچ سونا پورا اوہ تولدی نہیں۔ بلبل اوہ نہ گلاں تے اوہ وصل مانے، جیہڑی کنڈیاں تے جند وئی رولدی نہیں۔ بھاویں اوہ لکھ وائرس طوفان چلن، ہووے سالک ملاح کشتی اوہ ڈولدی نہیں۔ کامل باج دے کامل مرشد دے باجھ او سردار سائیاں، پنج تت دی بنسری اوہ بولدی نہیں۔ دیوے نال جو لگدا اوہ نہیں دیوا، اوہدے بلن دا کوئی اوہ سبب نہیں۔ ایہہ ڈبہ انجن حقیقی توں وئی دور جیہڑا، آوے منزلاں چیردا اوہ جھب نہیں۔ حیلہ کدے کنارے نہیں اوہ جا سکدا، جے وسیلے دا ڈھو تے اوہ ڈھب نہیں۔ بندہ رب وی نہیں اوہ سردار سائیاں، بنا بندیوں لبھدا اوہ رب نہیں۔ سائیں جی لکھدے نیں، او پراں رہن دے ایہناں او نصیحتاں نوں، سانوں یار دے بوہے تے او بہن وی دے۔ سودا درد دا اساں او خریدنا وے، عقل مندیاں نوں مگروں لین وی دے۔ او سانوں پئی اے چس او نظاریاں دی، سکے یار دی گلی دے او لین وی دے۔ در یار دا سائیں او سردار کعبہ، پراں ہٹ سانوں سجدے او پین وی دے۔ میاں آکھیا، میاں نیر قصور ور لکھدے نیں، او چل چل توں کیوں پیا وئی چل کھانا ایں؟ ویکھ ویکھ اپنے گھر او باہر چلدے۔ ہر شے چلدا جیویں او اسمان دسدا۔ چن سورج تارے مارو مار چلدے۔ دن توں رات تے رات توں فیر دن چلدا۔ سنے صدیاں پئے او ستار چلدے۔ چل جائیں دا توں وی او قصور مندا۔ اکھیں ویکھ لے نی دوست او یار چلدے۔ میاں جی لکھدے نیں، میاں نائر قصوروار، جدوں حضور معراج تے جاندے نیں، معراج والی رات جیہڑی اے، تے میاں نائر قصوروار نے آکھیا، میں دسنا کیویں گئے نیں حضور۔ او سوہنا کیویں معراج دا وئی پندھ مکا، دلا ایویں نہ ذہن نوں او تنب پیا۔ او جتھے جا حضور دی وئی نظر پہنچے، اوتھے جا براق دا او سنب پیا۔ ایہہ لہندیاں چڑھدیاں کسے نے وئی نہیں ڈٹھا، راہی اسرا دی ماردا او جھنب پیا۔ ہادی او فقیر ہے وئی اج توڑی، دلاں میلیاں نوں چاڑھے او کھنب پیا۔ واگاں پکڑ معراج دی او رات سرور، جدوں چڑھے براق دی او زین اتے، اگوں دوڑ کے منزلاں نے قدم چمے، عرش بھج کے آیا او زمین اتے۔ ملاقات فیر شوق دی وئی حد مکی، ناز ختم ہو گئے نازے او دین اتے۔ او فقیر اخیر او بلندیاں دا، ختم ختم ہو گیا مرسا او لین اتے۔ اودوں عرش وی کیتیاں سن بسم اللہ، جدوں گئے مہمان او حضور دے نے۔ ہر دم چوں چھلے او اعلیٰ نکلے، ایسے شعلے محمدی او نور دے نے۔ او دست بستہ کھلے او ملک حاضر، پھر کونی او قافلے وئی حور دے نے۔ ملیا یار نوں یار او بشیش ناتھا، مٹ گئے جھگڑے جیہڑے او دور دے نے۔ بندہ صفت کی اس دی او کر سکدا، رب عاشق جس او یاسین اتے۔ لکھاں یوسف وی حسن پئے ہوئے ہون صدقے، اوہدے اک اک وال او معین اتے۔ اوہدے جیہا کوئی بے او مثال سوہنا، آیا ہور نہیں کوئی او زمین اتے۔ جے زمین تے نہیں او قصور مندا، گیا کون او عرش برین اتے۔ یعنی آہندے نے، شعلے وکھ نقاب تی عاشقاں دے، بھانبڑ وچ محبتاں بھڑکدے رہ۔ او جھلی جھال نہیں موسیٰ کلیم اللہ، جلوے ویکھ بے ہوش ہو پھٹکدے رہ۔ واسا قدرت کریم دا اگانہہ کتے، او ڈمرو عقل دے اراں ہی کھڑکدے رہ۔ قصور مند حضور اودوں وی گئے اگے، جتھے جبریل ورگے تڑکدے تڑکدے رہ۔ اگے میاں آکھیا، ملیا یار نوں یار سی او جس راتی، عاشق آکھدے راتاں چوں وئی رات سوہنی۔ حوراں درد فراق دے او گیت گاون، آکھن آئی محمد او برات ہونی۔ ملائک صلی اللہ دا او ذکر کردے، اگے بن کے کھلی اے زماعت سوہنی۔ قصور مند سچا جے او رب سوہنا، رب کہہ محمد دی او ذات سوہنی۔ جزاک اللہ جی، ماشاءاللہ جی، بہت متر جتھے جیہڑے اتھے اکٹھے ہوئے، دربار دے سجادہ نشین صاحب، صوفی خادم حسین وریا صاحب، جناب امتیاز وریا ایڈووکیٹ صاحب تے حافظ رخسار احمد صاحب تے جیہڑے بیلی آئے بعد چ وی، سب دا بہت بہت شکریہ۔ تے انشاءاللہ اس توں بعد وی اسی اتھے آواں گے تے کوشش ہوئے گی کہ جدوں سنگت سجدی اے، خصوصاً عرس دے موقع تے، اوہدی وی اسی اک ویڈیو بنائیے۔ تے سنگتاں انشاءاللہ سجدیاں رہن گیاں جی، بزرگاں دے حکم دے نال ہی سارا کجھ ہوندا ہے اور اوہناں دے توسل دے نال ہی اسیں سمجھنے آں کہ آئندہ وی ایتھے حاضری رہے گی۔ لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی، جس دن فیر ملاں گے۔ رب راکھا تے اللہ بیلی۔